ایہہ جیہڑے اسیں ورلڈ کپ دے میچ ہارے آں نا، ایہہ ساڈی ٹیم دا کوئی قصور نہیں، ایہہ سارا مینجمنٹ the قصور آ، ایہہ سارا ذکا اشرف صاحب دا کیتا دھریا آ۔ سانوں جدوں بھارتی ویزے ای نہیں سی جاری ہو رہے، سانوں اوداں ای رک جانا چاہیدا سی، یا اوداں ای سانوں کوئی آئی سی سی دے وچ احتجاج ریکارڈ کرا دینا چاہیدا سی، لیکن اساں نہیں احتجاج ریکارڈ کرایا۔ کیوں؟ اوہناں دے ڈر دی وجہ توں۔ اس توں بعد جناب ساڈی اوتھے نیوز اینکر نوں اوہناں بھجا دتا، اساں فیر وی کوئی احتجاج نہیں کیتا۔ کیوں؟ اوہناں دے ڈر دی وجہ توں۔ اس توں بعد جناب ساڈا جیہڑا بابائے کرکٹ اوتھے گیا سی، اوہدے کولوں پاکستانی جھنڈا ای اوہناں کھوہ لیا۔ اساں فیر وی آئی سی سی نوں کوئی احتجاج ریکارڈ نہیں کرایا۔ کیوں؟ بھارتیاں دے ڈر دی وجہ توں۔ اوہ جیویں نا میرا اک دوست سی تے اوہ مینوں کہندا کہ یار، ساری عمر نا ساڈی ڈردیاں ای لنگھ گئی۔ بچپن دے وچ استاداں دے ڈر توں، وڈے ہویاں تے اپنے افسراں دے ڈر توں، تے ہن مرن توں بعد جیہڑا نا فرشتیاں دے ڈر توں۔ اوہ میں اوہنوں کہیا، یار، توں بیوی دا ناں تاں بھل ای گیا ایں۔ کہندا، کیویں بھلیاں؟ میں بھلدا نہیں آں، لیکن اس وجہ توں ناں نہیں لیا کیونکہ اوہدے ڈر دی وجہ توں۔